اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم وقال النبی صلی اللہ علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جدے اتے حضوری دی مور ہووے جدے اتے حضوری دی مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سندہ روے عرشان دا جج تینو یوسف مسروری ایہو جئی رٹ ہو جا بن کے توڑ مدینے دے رستے آندی کملی والے دے بوئے تے فٹ ہو جا جس بات تے مور نہیں نبی دی جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس سے ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہانی اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں بے شک ماشاءاللہ ماشاءاللہ سامعین محترم مختصر اور جامع اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے صاحبوں اور ساتھیوں میرے تو بعد میری جماعت دے ترجمان حضرت مولانا نواز چیمہ صاحب دا انشاءاللہ خطاب عام ہوئے گا میرے ذمہ مضمون لگایا گیا ہے اتباع رسول اطاعت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تسی احباب نہیں بس ٹھیک اللہ دی رضا دی خاطر تشریف لے آئے ہو ایدہ ساؤنڈ ذرا تھوڑا یہ بند کر دے ابھی کو نہیں بند کر دے سادہ چلاؤ اللہ اجدہ مل کے بیٹھنا تسا احباب دا تشریف لے آونا علماء دا آ کے سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے آمین دنیا کائنات دے اندر بڑے بڑے فلاسفر بڑے بڑے عقل مند بڑے بڑے دانا بڑے بڑے ذہین تے فتین دنیا چ پیدا ہوئے نے ہونے نے قیامت تک ہوندے رہن گے لیکن کسے دی اتباع تے اطاعت دا حکم رب نے نہیں دیتا
بے شک وہ ایکو ہی ہستی ہے جدی عمر دی قسم رب نے اپنے قرآن چکھا دی ہے، جدی جوانی دی قسم، بچپن دی قسم، بڑھاپے دی قسم اللہ نے پیغمبر دی زندگی دے ایک ایک دن دیاں قسمہ چکیاں نے۔ کیوں؟ او پیغمبر صورت دا بھی سونا ہے تے سیرت دا بھی سونا ہے، بے شک حسب دا بھی سونا ہے تے اچھی بولو نسب دا بھی سونا ہے، کردار دا سونا ہے، گفتار دا سونا ہے، بے شک کائنات دے اندر نام دا بھی سونا ہے، مقام دا بھی سونا ہے، قیام دا سونا ہے، جلوت تے خلوت دا بھی سونا ہے، جدی زندگی دا انگ انگ پا کے لوں لوں پا کے، جدی زندگی دا ایک ایک منٹ تے سیکنڈ پا کے، بے شک اس پیغمبر دی اتباع اور اطاعت کرن دا حکم سانو ملے ہے۔ اللہ دا قرب ملدا ہی ادوں ہے جدوں نبی دے پیچھے لگاں۔ بعض لوگ آندے نے اللہ دے قرب واسطے فلاں قبر تے مجاور بن کے بوو، اللہ دا قرب مل جائے گا۔ علی حجویری دی قبر تے جا کے دودھ دیاں سبیلاں لاؤ، رب دا قرب ملے گا۔ فلاں بزرگ دی قبر تے جا کے دھاگے بنو، رب دا قرب ملے گا۔ فلاں پیر دی بیعت کرو، اللہ دا قرب ملے گا۔ فلانی ٹیری تے لون چاڑو، رب دا قرب ملے گا۔ ایک لات تے کھلو کے چلا کٹو، رب دا قرب ملے گا۔ شواز کلندر دی قبر دا طواف کرو، طواف کر دیاں یا علی مدد دے نعرے مارو، رب دا قرب ملے گا۔ اوتھے مٹی مل کے اپنے بدن نو تے آکھو بابے راں دا صابن ہے تے پرا ایک گندی جی چھپڑی ہو دے جناؤ، رب دا قرب ملے گا۔ میں ایک نو پوچھا اتھے کیوں نہ دے، وہ کہن لگا جی ساڑیاں بیرونی بیماریاں دور ہو جاندیاں نے، اس واسطے اس چھپڑی چسی نانے ہیں۔ تو میں کہا دو کوٹ پی بھی لو تاکہ اندرونی بیماریاں بھی دور ہو جائیں۔ ایک قرب دے ذرائع اور اسباب آسان لوکاں نے بنائے، قبر تے مجاور بن کے پنگاں کوٹ کے چرساں پی کے عرس تے میلے کرا کے دودھیاں سبیلاں لا کے رب دا قرب نہیں ملدا۔ قرب دا ایک کوئی ذریعہ ہے، وہ کیڑا ہے؟ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ قرآن پاک نہیں رکھا ایتھے؟ نہیں بھئی میں نہیں پینا قرآن پاک، چھوٹا قرآن پاک۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا اگر تسی چاندے ہو سانو جنت دا داخلہ مل جائے، جنت دا دخول مل جائے، تے آخرت دے اندر اللہ دی رضا دا حصول مل جائے، اگر تسی چاندے ہو سانو اللہ دا قرب مل جائے تے اسی او دے محبوب بندے بن جائیے، او دا ایکو ہی طریقہ ہے فاتبعونی یحببکم اللہ۔ تسی میرے نبی دی اتباع کر لو، جتھے نبی نے کھلاریا کھلو جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ پو، جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ، جو پیغمبر نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو، جو پیغمبر نے فرما دیتا ہے وہ کر کے وکھاؤ، جتھوں نبی نے منع کر دیتا ہے منع ہو جاؤ۔ پھر ہوئے گا کی فرمایا یحببکم اللہ، اللہ تھانو اپنا محبوب بندہ بنا لین گے تے اللہ تھوڑے محب بن جان گے، تسی رب دے محبوب بن جاؤ گے تے پھر محب تے محبوب دا رشتہ بڑا گہرا ہوندا ہے، انہاں دا تعلق بڑا گہرا ہوندا ہے۔ اللہ آندے نے تو نبی دی گل من کے میرے دربار تے آ جا، میرے گھر آ جا، تے پھر ہوئے گا کی میں جدوں میریاں گلاں من کے نبی دیاں باتاں من کے
آ جائیں گا تے پھر میں رب کی کراں گا میں اللہ تینوں اپنا محبوب بنا لواں گا محبوب بنان تو بعد میں پہلا انعام کی دیاں گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ فرمایا میں رب تھانوں اپنا محبوب بنان تو بعد تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا تھوڑے گناہاں تے معافیاں دے قلم پھیر دواں گا اوے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا سبحان اللہ انگلش میں سمجھ آ جائے اور نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے اتباع رسول سبجیکٹ ہو گیا نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا جنہیں نبی دی گل مان لئی وہ ایتھے بھی سلیکٹ تے جنت بھی سلیکٹ رب نے انہوں کدو ریجیکٹ کرنا ہی نہیں نبی دا کہنا من نبی دے پیچھے لگے گا آنا میں تینوں قرآن پاک دے وچوں ایک مقام سنا دے وہاں اہل حدیث دا عقیدہ ہے اگر نبی دی گل نبی دی بیوی نہیں من دی وہ بھی جنت چ نہیں جائے گی نبی دی گل نبی دا پیو نہیں من دا وہ بھی جنت چ نہیں جائے گا نبی دی گل نبی دا پتر نہیں من دا وہ بھی جنت چ نہیں جائے گا نبی دی گل نبی دا چاچا نہیں من دا وہ بھی جنت چ نہیں جائے گا میں اپنے دعوے تے دلیل پیش کرنا چاہنا اللہ نے دو نبیان دے کران دا ذکر کیتا ہے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح و امرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین بیویاں نبی دیاں نے کھاندیاں نبیاں دے گھر چوں نے ہڈاندیاں نبیاں دا نے اولاد نبیاں دی جمدیاں نے جھوٹا نبیاں دا کھاندیاں نے لیکن نبیاں دی گل نہیں منی تے کتھے جان گیاں بولو قیل ادخلا النار مع الداخلین یہ دوویں جہنم تے جان گیاں تے بیوی فرعون دیئے تے گل نبی موسیٰ دی من لئیے بیوی فرعون دیئے تے گل قاری صاحب گل نبی موسیٰ دی مان لئی ہے تے قرآن کی کہندہ ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ دیکھ لو نا میرے او دوستو میں جڑی گل دسنا چاہنا وا توجہ میرے وال بیوی فرعون دی ہے فرعون نے آسیہ دے جسم جو کل ٹھوک دیتے نے برہنہ ننگیاں پیاں نے آسمان والتے آنے آندیاں نے عرشاں والیا ہونتے اخیر ہو گئی ہے اللہ منو اپنے کولی میرا گھر بنا لے محل بنا لے اندہ بیتا فرمایا اذ قالت ربی ابنی لی اندہ بیتا بھئی اندہ
इंदा बैतन फिल जन्ना, अल्लाह घर बनाने किथे, इंदा का अपने कोल बनाई, दूर नहीं। ते रब आंदे ने आसिया तू नबी मूसा दी गल मान लई है, अखां खोल के तक ते सही, तेरा महल मैं पहलू ही बना छड़िया है। सुभान अल्लाह। हुण नबी दी गल फिरौन दी बीवी मन्ने ते रब जन्नत च घर में बना छन, कोल अपने कोल बनाई अल्लाह। ते रब आंदे ने कोल ही बनाया, आसिया परेशान क्यों हुंदी। हुण नबी दी गल फिरौन दी बीवी मन्ने ते घर किथे बने। फिरौन ने बड़ा जोर लाया, आसिया की नेर वजह, महल्लात ने, बागात ने, बगीचे ने, आ वेख लै हर पासे चहल पहल है, नौकर चाकर ने। फिरौन नू आसिया आंदी है, फिरौन मैं तेरे महल्ला नू की करा जिन्ना महल्ला दे विचों अल्लाह दे नां दियां आवाज़ां ही नहीं आउंदियां। ए बीवियां नबी दियां सन, ते इन्हां नबी दी गल नहीं मन्नी, ते कुरान कहंदा ये जहन्नम च जान गियां। ते बीवी फिरौन दी है, गल नबी मूसा दी मान लई है। ते हुण वेख लै इत्थे पुत्र नबी दा, ते रब आंदे ने मेरे अल्लाहु अकबर, मेरे नूह अलैहिस्सलाम जी अल्लाह जी की हुक्म है। फरमाया कायनात दे जोड़े जोड़े बैठा लो, अल्लाह बैठा लेने। फरमाया मेरे नूह एदे अंदर तू किसे मुशरक नू बिठाना, उची बोलो, कुरान कह रहा है, अल्लाह फरमाते ने कुल नहमिल फीहा मिन कुल्लिन ज़ौजैन इस्नैन व अहलका इल्ला मन सबका अलैहिल कौलो व मन आमना व मा आमना मअहू इल्ला कलील। फरमाया मेरे नूह नबी जोड़े जो अल्लाह कुत्ता बिठा ला, खनजीर बिठा ला, फरमाया वो भी बिठा ला। कुत्ता खनजीर, अल्लाह खनजीर ते सब तो पलीत है। फरमाया मुशरक नालों घट है, मुशरक नालों, क्यों भट्टी साहब मुशरक नालों घट है। कुत्ता बड़ा पलीत है लेकिन मुशरक नालों, और गज के बोलो मुशरक नालों, खनजीर बड़ा पलीत है मुशरक नालों। फरमाया कोई कुत्ता किसे कबर दा तवाफ नहीं करता, खनजीर नू सजदा नहीं करता, कुत्ता कुत्ते नू सजदा नहीं करता, किसे कबर ते दुध दी सबील नहीं लांदा, उरस ते मेले नहीं करांदा। इस वास्ते कोई कदा कदे नू सजदा नहीं करता। ये मुशरक जेड़ा जिंदा हो के मुर्दियां नू सजदे करदा, इस वास्ते कुत्ता ते खनजीर घट पलीत ने, मुशरक बहुता पलीत। ये नहीं बिठाना मुशरक, पुत्र सामने खड़ा, कुल नहमिल फीहा मिन कुल्लिन ज़ौजैन इस्नैन। ते पुत्र नू की आंदे ने, ओ पुत्रा आजा या बुनैया अरकब माना वला तकुम मअल गाफिरीन। ओ पुत्रा आजा बह जा, ये हदीस है। तो हुण क्यास की है, हदीस के मुकाबले क्यास। काल सावी इला जबली यासिमुनी मिनल मा, अब्बा जी पहाड़ ते चढ़ जावांगा, ओ मैनू बचा लवेगा। पानी दा रेला आउंदा, पहाड़ां दियां चोटियां नाल टकरांदा। नबी नूह ने वेख्या पुत्र गरक होण दिया, ते हुण अकीदत ने खिच मारी, ते बेसाख्ता जबान चो निकलिया इन्ना बनी मिन आहले, इन्ना बनी मिन आहली, अल्लाह पुत्र ते मेरा ही। फरमाया नू तू अकीदत वेना ते मैं अकीदे वेना वा। सुभान अल्लाह, तेरी अकीदत पर हक है, लेकिन सुन ले, तू अकीदत वेना पुत्र तेरा, लेकिन आना मेरा।
میں بھی کہنا چل تیرا ہی صحیح لیکن انہیں تیرا کہنا نہیں منیا انہو لیس من اہلک انہوں میں تیرے اہل وچوں ہی کڈ چھڑیا ہے نبی دی گل نبی دا پتر نہ منے تو کتھے جائے گا بولو جہنم چ جائے گا ہن نبی دی گل نبی دا پیو نہیں مندا حضرت ابراہیم علیہ السلام آندے نے یا آبادی واقعہ دے تو ہاں سنے آئی ہیں علماء کو لو سن دے ہی رہن دے ہو یا آبادی لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک سبحان اللہ ابا جی جڑے ویندے ہی نہیں سندے ہی نہیں تھوڑے حلوے کھاندے ہی نہیں نفع نقصان دے مالک ہی نہیں ابا جی انہوں حاجت روا کیوں آندے ہو تے باپ کی آندہ ہے باپ نے گلہ سنیاں نبی ابراہیم آندے نے یا ابتی انی قد جانی من العلم ما لم یاتی کا فتبینی اتھے کیا ہے فتبعونی اتھے کیا فتبینی آہدی کا صراطا ابا جی فتح بے نہیں میری گل مان لو آئی جے سیدھا رستہ تے باپ کی آندہ پترا تینوں میں پتھر مار مار کے رجم کر دیاں گا میرے علاوہ دی توہین کرن تو بعد نہ آیا تے باپ نو حضرت ابراہیم علیہ السلام آندے نے قال سلام علیک ابا جی سلامتی ہوئے ایک گل سن لو دفتو والے ہو گل بڑی نکتے دیجئے نوجوانوں تسی بھی سن لو ساری زندگی مشرک پیو نو یا آباتی حضرت ابراہیم نے ابا جی کہہ کے پکارے ہے اوے ابا نہیں آکھیا تو نہیں آکھیا تسی کیا تے اگوں 9 سال دا پتر اسماعیل ہے نا تے کیا پتر منو آج خواب آیا 3 دن ہو گئے نے تے میں تینوں اللہ دے رستے چھری پیا پھیرنا ذبح کر رہے تے آج کل دا پتر ہوندا اونے کہنا ہی منو بھی خواب آیا میں تینوں چھری پیا پھیرنا لیکن نہیں نا او بولو اگوں کوئی گل کہی ہے پترا خواب آئی ہے تو ہن پتر کی کہندا ہے یا ابتی ما تؤمر یہ قرآن دا سیاق و سباق دستا ہے جویں پیو نو تو بلائیں گا تیری اولاد بھی اوویں ہی بلائے گا جے تو اوے ابا کریں گا تے پتر بھی تینوں کہیں اوے ابا اورا گل سن جے تو کہیں گا ابے نو گالاں کڈیں گا تینوں پے جانیاں نے کو کھان واسطے بھی تیار ہو مشرک پیو نو پوری زندگی بے ادبی نہ نہیں پکارا جے پیو نے کیا جا کے بت ویچیا ٹھیک ہے باجی میں جانا ہوں نہ کیتی نہیں تے ہویا کی اگوں پتر نہ اسا یا ابتی ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین قرآن کنا مٹھا ہے اللہ جس نبی تے چٹھی اتاری ہے روزے تے کروڑا رحمتہ دی برکات لیکن ہوئے گا کی صحیح البخاری قیامت دا دن ہے حضرت ابراہیم علیہ السلام کہیں دینے اللہ میرا پیو جہنم چ میں جنت میں برداشت نہیں کرانگا اللہ میرا پیو جہنم چ جائے میں جنت تے آواز آؤں دی ہے او میرے خلیل تیریاں عقیدتاں برحق نے لیکن میں عقیدتاں نہیں ویندا میں تے عقیدے ویناواں پیو تیرا ہے پر قیامت دا دن ہوئے گا اللہ میں کیویں برداشت فرمایا ابراہیم انہیں تیری گل نہیں منی تے رب کہن گے میرے خلیل پیراں وال دھیان مارو نا اللہ ابراہیم دے باپ نو گندے بجو دی شکل بنا کے جہنم رسید کر دیں گے صحیح البخاری کڈ لے ویکھ لے چاچا ابو طالب دنیا تو جان دیا تے نبی علیہ السلام فرماندے نے چاچا جاندیاں جاندیاں میری گل مان لے تے میرے کان چ کلمہ پڑھ لے تے کلمہ نہیں پڑھیا نبی دے آنکھیں نہیں لگیا
اللہ میرے چاچے نو میرے نا عقیدت بڑی ہے، پیار بڑا ہے. فرمایا قیامت دا دن ہوئے گا میرے محبوب پیغمبر انہیں تیری گل نہیں منی، کہنا نہیں منیا. عقیدت تے واقعی انہوں بڑی سی لیکن انہیں عقیدہ بھی ٹھیک کر لیندہ، سونے تے سواگا ہو جانا سی، جاندے ہی کلمہ پڑھ لیندہ لیکن انہیں کلمہ نہیں پڑھیا، کہنا نہیں منیا. قیامت نو انہوں جہنم دی آگ دی جتی پہناوانگا جدے نہ دا دماغے میں ابلے گا جویں ہانڈی ابل دی ہے. اور نبی دی گل نبی دا چاچا ابو طالب نہ منے جنت، نبی دی گل نبی دا چاچا ابو لاب نہ منے. ابو لاب سونا بھی بڑا ہے، حسب بڑا اچھا ہے، نسب بڑا اچھا ہے، خاندان اچھا اچھا ہے. لاب دیاں سرخ گلانے اے دے رخساراں چو بندے نو اپنی شکل نظر آؤں دی سی لیکن نبی دا کہنا نہیں منیا. تے قرآن کہندہ تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. قرآن کہہ رہا ہے ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان تو نہیں، تیری بیوی دوویں جہنمی ہو. اے حسب اچھا ہے، نسب اچھا ہے، خاندان اچھا ہے. نبی دا کہنا نہیں منیا، جہنم چ گیا ہے. تے دجے پاسے ویکھ لے موٹا جیا نک کالے شاہ ہونٹ نے رنگے موٹے موٹے ہونٹ نے کتھوں منڈیاں چ وکدا آیا. تے آقا فرماندے نے اوے بلال اج رات میں معراج تے آسمان تے گیا واں تے تیریاں جتیاں دا کھڑاک جنت چ سن کے آیا واں. اللہ اکبر کبیرہ. اے کون بلال ہے جنہیں نبی دا کہنا من لے آئے اور جنہ پیغمبر دا جڑے نبی دے آنکھیں لگ گئے نے. بلال قیامت نو جس اٹھ نہیں دے آئے گا وہ دے قدم سونے دے ہون گے، مہار کستوری دی ہوئے گی، پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں. جنہیں 40 دن صبح دی بانگ رب نو راضی کرنے واسطے کہی ہے وہ بھی انہاں بانگیاں دی صف دے اندر ہوئے گا. پھر منو کہن دینا جنہ نبی دی گل من لئی، نبی دا کہنا من لیا، نبی دی حدیث من لئی، اللہ پاک نے انہاں نو دنیا تے بھی تار دیتا ہے، اگے تے تاری گئے نے. اور جنہ نبیاں دا کہنا نہیں منیا، جنہ منیا سمندر نے 12 سڑکاں بنا دیتیاں تے جنہ نہیں منی نبی دی حدیث سمندر نے انہاں نو گرک کر دیتا ہے. جنہ نبی دی حدیث نہ منی بستیاں چک کے الٹا دیتیاں گئیاں، انہاں تے عذاب آئے. جنہ آج دے دور چ حدیث نہیں منی انہاں تے متے دا عذاب مسلط ہو گیا. جنہ نبی دی حدیث نو چھڈ کے اماماں دے قول منے انہاں تے حلالے دا عذاب مسلط ہو گیا. اور جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تو انہوں بھی نبی دے لڑ لائے. اور جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں. جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی. آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی. پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی. سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں. آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں. مسئلہ کیا لے
حدیث ساڈی تے دعوت ہی سیدھی جئی ہے اسی آنے ساریاں پک ڈنڈیاں چھڑ دے نبی دی گل مان لے تقلید اسلام دا حصہ نہیں بعض آندے نے تقلید بھی اسلام دا حصہ ہے میں کہا مقلد واسطے دلیل ضروری نہیں ایک نو میں پوچھا تو مقلد ہے یا مقلد ہے لد لد جی پھنس گیا وہ نہ کہ میں لد کہاں کہ لد کہاں اے قرآن دے 30 پارے میں اے دے وچوں کوئی مائی دا لال لفظ تقلید وکھا دے رب کبریا دی قسم کھا کے کہنا اج تو بعد مسلک بھی چھڈیا منبر بھی چھڈیا مصلی بھی چھڈیا اس واسطے دورے بھی لمگ لین ایتھوں لفظ تقلید نہیں کٹ سکتے بے شک وہ بولو انشاءاللہ یہ ضرور آیا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا او بندہ بھی مومن نہیں او عورت بھی مومنہ نہیں جنہیں اللہ دے رسول دے فیصلے نو بولو وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا جنہیں نبی دی گال نہ منی کتھے جائے گا بولو جہنم دے اندر جائے گا جنہیں نبی دا کہنا نہ منیا نبی دے آنکھیں نہ لگا پیغمبر دی حدیث نہ منی اوے لوگو جنہ نبی دی گل منی ہے قرآن حدیث منیا ہے ابو بکر صدیق بن گیا ہے عمر فاروق بن گیا ہے عثمان ذوالنورین بن گیا ہے علی حیدر کرار بن گیا ہے عبداللہ ابن عباس مفسر قرآن بن گیا ہے عبیدہ ابن جراح امین الامت بن گیا ہے خالد ابن ولید سیف اللہ دی ڈگری پا گیا ہے بلال مؤذن مصطفیٰ بن گیا ہے امیر معاویہ کاتب وحی بن گیا ہے حنظلہ غسیل الملائکہ بن گیا اور جنہ نبی دی گل منی او صحابی سن صحابی بن گئے جنہ آج نبی دی گل منی او وہابی بن گئے مشکل خوشا مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری محمد یوسف پتروری صاحب اس واسطے ہی تے اہل حدیثوں تسی خوش قسمت ہو لوکاں دی ونڈ دے اندر کنز آئی کندوری آئی ہدایہ آیا وقایا آیا فتاوہ عالمگیری آئی فتاوہ رضویہ آیا کسے دی قسمت کوئی کتاب کوئی فقہ آئی لیکن اہل حدیث دی قسمت کسے دی قسمت شہر آئے لاہور آیا ملتان آیا اجمیر آیا کوفہ آیا بصیر پور آیا پاک پتن آیا لیکن اہل حدیثوں جدو تھوڑی واری آئی تھوڑی قسمت دے اندر اہل حدیث اس دور دے اندر بخاری دے وارث اہل حدیث نے مسلم دے وارث اہل حدیث نے ابو داؤد دے وارث اہل حدیث نے ترمذی دے وارث اہل حدیث نے ابن ماجہ دے وارث اہل حدیث نے سیاستہ دے وارث اہل حدیث نے رب دے قرآن دے وارث اہل حدیث نے اور لوگوں سن لو صدیق دی صداقت دے وارث اہل حدیث عمر دی عدالت دے وارث اہل حدیث عثمان دی سخاوت شرافت دے وارث اہل حدیث علی دی شجاعت دے وارث اہل حدیث آقا دی نماز دے وارث اہل حدیث بلال دی اذان دے وارث اہل حدیث نبی دی صداقت امامت خطابت دے وارث اہل حدیث آقا دی نبوت دے وارث اہل حدیث پیغمبر علیہ السلام دی شریعت دے وارث اہل حدیث مکے دے وارث
اہل حدیث مدینے دے وارث، اہل حدیث رب دے قرآن دے وارث، اہل حدیث محمد دے فرمان دے وارث، اہل حدیث رب ذوالجلال دی سچی توحید دے وارث، اہل حدیث محمد دی سچی حدیث دے وارث، اہل حدیث۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، شان صحابہ، شان قرآن، مولانا محمد یوسف پدروری صاحب۔ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ وَأَطِيعُوا الرَّسُولَ وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ کسی بھی گل چ رولا پہ جائے اور دنیا دے فیصلے، دنیا دے ناظمات ایم پی ایم این اے کو لے کے جانا ہے تے دین دے فیصلے دا تینوں جج ہی کوئی نہیں لبدا۔ دین دے فیصلے دا بھی تے جج ویکھنا، او ایسا جج جنہیں فرمایا سی لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا، اگر محمد دی بیٹی فاطمہ بھی چوری کر دی محمد او دے بھی ہاتھ کر دیندا۔ یہ جا جج کائنات چ ہے ہی کوئی نہیں۔ آتے صحیح اذان لے کے آ، اختلاف پہ جائے، ہن کیڑی گل ہے جدے رولا نہیں؟ کوئی ایسی گل ہے جدے رولا نہ ہوئے؟ وہ بولو رولا ہے نا؟ لا الہ کلمے چوی رولا ہے، رولا نہیں، اختلاف نہیں تے کلمے کیوں وکھرے وکھرے؟ جے اختلاف نہیں تے مسیتاں کیوں وکھریاں وکھریاں نے؟ مولویاں نے کسے گل چ اتفاق رہن ہی نہیں دیتا۔ جے اختلاف نہیں تے پھر درود کیوں وکھرے وکھرے نے؟ جے اختلاف نہیں تے بانگاں کیوں وکھریاں وکھریاں نے؟ جے اختلاف نہیں تے نمازاں کیوں وکھریاں وکھریاں نے؟ اور جے اختلاف نہیں تفتو والیاں تے نیتاں کیوں وکھریاں وکھریاں نے؟ لا الہ محمد بس دوجے پاسے پوچھو کلمہ ایتھے ہی مکدا ہے؟ علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفتہ، 5 کلمے دے جز بنائے نے۔ اور میں اگلے دن ایک بڑی وڈی کانفرنس سی، اوتھے میں گل کہی سی، میں کیا حضرت علی کو اپنا کلمہ ثابت کر دیو، حضرت حسن کو ثابت کر دیو، حسین کو ثابت کر دیو، امام زین العابدین کو ثابت کر دیو، امام باقر کو جعفر صادق کو ثابت کر دیو، باقر کو تقی کو نقی کو حسن عسکری کو اوے اپنے 11 امامہ دے کولوں تے 12واں جڑا غار چ چھپ گیا او دے کولوں اپنی اصول اربع دے وچوں کلمہ ثابت کر دیو۔ رب کبریا دی قسم کھا کے کہنا میں اس ذاکر دا پوری زندگی غلام رہاں گا، اپنا مسلک چھڑ دیاں گا، شیعہ دا مسلک قبول کرنا ثابت کروں گا۔ زندہ ہم تمہارے ساتھ ہیں، ہم تمہارے ساتھ ہیں۔ جنہوں تو ہم مروانا ہوئے انہوں ایوے ہی آندے جو بھائی مولا مسلم اللہ توجہ ادھر میرے حال میں جڑی گل کر رہا ایک کلمہ ثابت کر سکدے انہاں دے کلمہ پڑھیا نا تے ساڈے یاراں وی کیا لا الہ الا اللہ چشتی رسول اللہ، لا الہ الا اللہ محکم دین رسول اللہ، لا الہ الا اللہ انگریز رسول اللہ، لا الہ الا اللہ معین الدین چشتی رسول اللہ، لا الہ الا اللہ اشرف علی تھانوی رسول۔ کہنے نے کو کٹ کیتا دے اگر حوالہ نہ وکھاواں اینا کلمیاں دا دفتو دے چوک چکھلار کے گولی مار دے، خون بھی معاف ہے، مقدمہ بھی معاف ہے۔ نعرہ تکبیر، شریعت مصطفیٰ، شان مصطفیٰ، مسلک حق علی حدیث، مسلک حق علی حدیث، مسلک حق علی حدیث، محمد یوسف پدروری صاحب۔ آنا ذرا اہل حدیث دا مسلک، اہل حدیث نے کو نواں کلمہ بنایا تو بولو تے صحیح
لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے خالص کلمہ ملے گا تے اہل تے کلمے تے عمل کرنے والا بھی ملے گا تے اہل حدیث۔ بے شک بے شک۔ یہ تھے کئیاں نے کلمے دیاں جلیاں پائیاں، نماز تو بعد لا الہ الا اللہ کلمہ پڑھی جاندہ ہے، قبراں پوجی جاندہ ہے، کلمہ پڑھی جاندہ ہے، پنارے دئی جاندہ ہے، کلمہ پڑھی جاندہ ہے، علی حجویری دے دربار تے جا کے اچھارے چاڑی جاندہ ہے کلمہ پڑھ۔ اور دوستا یا کلمہ پڑھنا چھڑ دے یا عقیدہ چھڑ دے، کلمہ پڑھ کے قبراں لا الہ دے آکھن کارن اور اعلانہ کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک۔ کلمے وکھرے نے تے بانگو پہلا درود بھی بولو۔ نبی دی زندگی دے دفتو والے ہو، تعصب نہیں، لڑائی نہیں، جھگڑا نہیں، گالی گلوچ نہیں، تبرہ بازی نہیں، تیری اصلاح چاہنا۔ نبی دی زندگی دے 3 بانگے نے، حضرت بلال، حضرت عبداللہ ابن ام مکتوم، حضرت ابو محذورہ رضوان اللہ علیہم اجمعین۔ نبی دی زندگی دے 3 بانگے نے، ایک بانگے کولو ایک مؤذن کولو اینا کلمے آنا جڑے بانگو پہلا پڑھنا ہے۔ کسے ایک مؤذن نے پوری زندگی ایک اذانوی اینا کلمیاں دے نال کئی ہوئے مروجہ صلاة پڑھ کے صبح دی اذان دفتو دی اپنی مسجد دے اندر یوسف پسروری کہے گا تے صلاة پڑھ کے کہے گا۔ آؤ تے نعرہ تکبیر، مسلک اہل حدیث زندہ باد، مسلک اہل حدیث زندہ باد، مولانا یوسف پسروری صاحب زندہ باد، نعرہ تکبیر۔ اوہ اذان اوہی ہو رہی ہے اہل حدیث دی مسجد جڑی میرے بلال نے آکھی سی، اوہی اذان آج مکے جو بھی ہو رہی ہے تے مدینے جو بھی ہو رہی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جدو اذان ہو جائے ثم صلو علیہ پھر میرے تے درود پڑھو، مسلم دی روایت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا بانگو بعد پڑھنا ہے نہ کہ نہیں بانگو پہلو ہی پڑھنا ہے۔ آقا فرماندے نے بندہ مرن لگے اچھی اچھی کھلو کول کھلو کے کلمہ پڑھو، انہوں نہ کہو کلمہ پڑھ کتے سکرات موت چ انکار ہی نہ کر دے۔ تھوڑے کلمہ پڑھن دی وجہ تو دی زبان تے کلمہ آ جائے دا بیڑا پار ہو۔ مولا نہیں ہے تینا کیا نہیں منجی چوکے کہنا کلمہ شہادت۔ نبی علیہ السلام نے فرمایا روزہ اور سحری لیٹ کرو، سحری لیٹ کرو، انہوں نے کہا جلدی کرنی ہے۔ آقا نے فرمایا روزہ جلدی کھلو، انہوں نے کہا لیٹ کھولنا ہے۔ انہاں قسم کھا دیئے ہر کام پٹھا کر رہا ہے، میں نے تے خطرہ پہ گیا کہ نماز پڑھ کے استنجانا شروع کر دیں۔ بولو دے صحیح ایوے ہی ہے نا۔ اہم مسلک اہل حدیث کھڑا ہے، اہل حدیث دا مسلک سچ ہے۔ ایک نو میں پوچھا میں کیا بچے دے کانے چ بانگ آن دے اتھے صلاۃ کیوں نہیں پڑھ دے؟ بیلی سی مولوی میرا کہنے لگا بچے دا کانے کو مسجد دا سپیکر نہیں۔ گل دی سمجھ آ رہی جی؟ وہ کوئی مسجد دا سپیکر ہی جتے صلاۃ میں، یعنی کہ سپیکر جو اذان کہانی ہے وہ صلاۃ پڑھنی ہے، سپیکر تو بغیر کہانی ہے پھر صلاۃ نہیں پڑھنی۔ میں کہا سپیکر جی کیوں پڑھ دے ہو؟ کہنے لگے وابیہ نو ساڑن واسطے۔ میں کہا ہاں کیوں سڑنا قرآن کہیں دا پیا وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ سڑنا تو ہے قرآن تھانو ساڑ دا سانو سڑن دی کی ضرورت ہے بھائی، ائی درویش بندے ہیں۔ وہ نا روڈو سلطان ایک چنگ تو اگے وہ میں جا رہا ہاں آگے لئیے اتھے 11 بجے ایک بندے نے سپیکر کھولیا، وہ کہنے لگا جی حضرات وہ صلاۃ پڑھ لاتے ہیں۔ میں کھلے اذان دا ٹائم ہو گیا، میں کہا دن دے 11 بجے وہ صلاۃ پڑھ کے نا بڑی تسلا ناندہ ماجے کسائی نے کٹا کیتا جنہیں گوشت لینا لے لو۔ میں کہا ایک کٹے دے گوشت دی واسطے بھی صلاۃ ضروری ہے، قوم دی مت ماری ہے۔ میں کہا سانو کیوں سان
وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ ہن قرآن دا ایک اور اذان اللہ فارغ ہوئے تھے آگئی ہوں کتھے نیت 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبہ شریف پنڈ دفتو تحصیل قصور ضلع بھی قصور ہاں پورا پتہ لکھاؤ تاکہ فرشتیاں نے لہن چ غلطی نہ لگے نماز عربی چے نیت پنجابی چے وہ کل بندہ ایسے ہی بولو یہ آندہ 4 رکعت نماز پیچھے امام دے تے امام نے 2 پڑھ لیاں نے تیجی جھوٹے ہے تے پھر پیچھو بابو زوان کے چوٹ مار دا 4 رکعت 4 کیڑیاں نہیں 2 تے پڑھ لیاں نے تے تیجی جی کھلوتا ہے ایک ہے 2 امام دے 2 ننگ گئیاں تے 2 پیچھے امام دے میں ادھر پھل دے لاگے جی کیا کہنے لگے اتھے بھی ایک نیت 2 رکعت نماز نہ نیرا جو حال لگ رہے دا ہوئی میرا یہ نیتاں ہر علاقے دیاں وکھریاں وکھریاں نماز جنازے دی نیت الگ ہے 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے منہ کعبہ شریف سنا واسطے اللہ دے دعا واسطے حاضر میت نہیں درود واسطے نبی دے دعا واسطے حاضر میت کدھے نیت پٹھی نہ ہو جائے میں کیا فاتحہ کدھر گئی آندہ مر گیا مردود فاتحہ درود سانو آندہ مر گیا مردود نہ فاتحہ اور ساڑھے تے زندہ ہوندے نہیں یعنی پیچھے سورت فاتحہ پڑھو جدو مر جاندے نے اسی انہوں اگے رکھ کے پڑھنے ہاں تو آڑے جدو زندہ ہوندے نے میرے اور دوستو انہوں پیچھے سورت فاتحہ نہیں پڑھن دیں دے جدو مر جاندے نے اگے رکھ کے نہیں پڑھ دے دعا جانا جی چھوٹی اللہ میرے اور دوستو میں جڑی گل کرنا چاہنا جنازہ عربی چے نیت بولو دعا عربی چے نیت نماز عربی چے نیت پنجابی چے تے روزے دی نیت نہیں جے سنی وابے سو من کا دن نویتو من شہر رمضان ایک نو میں پوچھا کتے پڑھی آندہ کلنڈر تے میں کیا کلنڈر تے آندہ پڑھی کلنڈر تے حدیث نہیں پڑھی کلنڈر میں کہہ رہا ترجمہ ہوندہ ہی اے نہیں میں دن میں نے کل ہوندہ روزہ پہلا رکھنا نیت دجے دی کرن دے ہیں روزہ انتیاں نیت عید والے دن دی کر دے پاگلا دی منڈی کملیاں دا ٹبر اور لتاں تریک دیاں تے سر توت دا نماز عربی چ نیت پنجابی چ نبی علیہ السلام نے ہن ویکھو نا ایک بندے نے لاہور جانا ایتھوں بیندا ہے مولانا لاہور جانا ہے تے کرایہ دیندے نے لاہور دوسرا ایک مولوی صاحب بیندے نے کرایہ دیندے نے پتہ کیا آندے نے میں لاہور چلیا کوئی اشرف پٹی ورگا سر پھریا وچ بیٹھا سی انہیں کہا مولوی بیعہ کی رولا پائے انہیں کہا نہیں چپ کر جا میں نیت کرن دیا یہ نیت ایویں نہیں ہوندی اور نیت دا تعلق زبان نہ نہیں دل نے 2 پڑھنیاں نے 1 پڑھنی ہے 3 پڑھنیاں نے 4 پڑھنیاں نے وہ دا تعلق دل نے نماز نیتی ہے اللہ اکبر آندھے نے وابی تے مکھیاں چل دینے میں تو ہی بیٹھیاں ہی رہن دیندے ہو وہ آندھے نے بچے ٹھیک ہے بیٹھیاں نے جو کر دیئے نے انہوں کرن دے نبی دی حدیث نو مذاق نہیں اویا قرآن میرے ہاتھ چے 414 حدیثاں نے رفع الیدین کرن دیاں جنہ دے وچوں ایک بھی ضعیف نہیں تے نہ کرن دی ایک بھی صحیح نہیں کوئی آئے تے صحیح ثبوت تے دیو جادو وہ جو سر چڑھ کے بولے ایک بھی صحیح نہیں نہ کرن دی ایک بھی صحیح نہیں میری گل توجہ نہ سنو اور مولانا خالد گرجاخی نے 569 حدیثہ اپنی کتاب تے رفع الیدین کرن دیا نوٹ کی تھی جی بوت رکھ دے ہاں جی کچھا جی بوت رکھ دے اور دفتو آلے ہو سن لو کوئی دنیا دا مولوی کچھا جی بوت رکھنا لی ایک حدیث وکھا دے میں 18 لاکھ دی ذاتی گدی انہوں انعام دے دیا گا وکھاؤ دے صحیح نعرہ تکبیر شریعت مصطفیٰ شان مصطفیٰ مسئلے کے حق اہل حدیث
हदीस मौलाना मोहम्मद यूसुफ पसरूरी साहब اور کچھاں چ بت رکھن والی حدیث مولوی دورے بھی لمک جان وکھا نہیں سکتے میں کیویں مننا کہ ابو بکر نے کچھ چ بت رکھ کے نماز پڑھی رب تے آندا انہاں دے ایمان وانگو ایمان لیاؤ فقط اہتدوا پھر ہدایت پاؤ گے بے شک تو کیویں بلال میں کہاں بلال نے معاذ اللہ کچھ چ بوتا جنہیں مارا کھا لیاں تے عہد ہوری نہیں آکھیا کوئی کچھاں چ بت رکھن والی روایت بیان پھر ایک گھوڑے دیاں دماں دی طرح ہاتھ نہ ہلاؤ شریر گھوڑے دیاں یہی بیان کر دینا نا صحیح مسلم دے حوالے نا باب السلام وہ حدیث پوری پڑھو باب السلام صحیح مسلم دی روایت ہے نبی دے صحابہ تائی یاد بہ گیا السلام علیکم ورحمۃ اللہ السلام تے گھوڑے دی دم ایویں ہلدی ہے کئی کو گھوڑا ویکھیا جی دی دم ایویں ہلدی ہوئے انہاں دا کوئی ہونا جی دی ایویں ہلدی ہونی پانچ حدیثاں صحیح بخاری چ نے رفع الیدین کرن دیاں جا کتاب الصلاۃ کڈ لے صحیح مسلم چ 6 حدیثاں نے رفع الیدین کرن دیاں جگاں دے پیر دے کولوں ثابت نے آنا میرے دوستا تو انا منسوخ ہو گئی عمدۃ القاری عمدۃ القاری بخاری دی شرح ملا علی قاری حنفی دی ہے وہ دی جلد نمبر 5 صفحہ نمبر 274 ہے حوالہ غلط ہے میری او سزا جڑی چور دی سزا ہے منو پہلو کدی دسیا ہوندا میں کتاباں نال لے کے ہونیاں سے 274 صفحہ حضرت وائل بن حجر یمن دا شہزادہ ہے ان مسلمان ہویا 9 ہجری دے اندر تے آندے نے میں سردیاں دے اندر آنا وا تے جگاں دے پیر نے چادراں دے تھلیوں دی نبی دے صحابہ نو رفع الیدین کر دیاں ویکھے آئے تے اگے سن لو آندے نے 10 ہجری چ میں نبی پاک دے پیچھے نماز پڑھی ہے 10 ہجری دے اندر آخری نماز نبی نے ابو بکر نو پڑھائی ہے ابو بکر نے صحابہ نو پڑھائی ہے تے ابو بکر دے نال ہی تھوڑا جہا پیچھے میں کھڑا ہاں نبی نے آخری نماز بھی پڑھائی ہے تے رفع الیدین کر کے پڑھائی ہے سنن بیہقی للکبریٰ جلد 2 صفحہ 72 کڈ لے اگر 72 نہ ہو میں تاوی مجرم سنن بیہقی لیا یہ لو یہ نہ ذکر ہو رہا ہے تو کھوتے بھی گل ہے اوے آ جاؤ نبی دی حدیث 72 کر لے سنن البیہقی کڈ لے امام بیہقی رحمہم اللہ نے روایت نقل کیتی ہے حافظ قاری صاحب سننا لی حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل تابعی نے انہاں نماز پڑھی ابو نعمان الفضل دے پیچھے یہ دے استاد نے بھی تابعی نے انہاں نماز نہیں تے لگے رکوع جان لگے رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے تے کہن لگے استاد جی تہاں رفع الیدین کیوں کیتا ہے تے استاد ریاں نے پتر میں نماز پڑھی ہے صلیت خلف حماد بن زید میں حماد بن زید پیچھے نماز پڑھی انہاں بھی رفع الیدین کیتا حماد نو پوچھا تسی رفع الیدین کیوں کیتی ہے انہوں نے کہا میں اپنے استاد ایوب سختیانی پیچھے رفع الیدین نماز پڑھی ہے انہاں بھی رفع الیدین کیتی نماز نیتن لگے رکوع جان لگیا رکوع تو اٹھ کے میں پوچھا استاد جی تو ہی رفع الیدین کیوں کیتی ہے ایوب سختیانی اندر صلیت خلف عطا بن ابی رباح میں اپنے استاد عطا بن ابی رباح پیچھے نماز پڑھی عطا بن ابی رباح کون ہے جڑا امام ابو حنیفہ دے استاد نے عطا بن ابی رباح کون ہے جدے متعلق امام ابو حنیفہ دا قول مارئی تو مثل ہوئی دی مثل کائنات بندہ کوئی نہیں عطا بن ابی رباح کون ہے جدی 200 صحابہ نہ ملاقات ثابت ہے عطا نو پوچھا تسی رفع الیدین کیوں کیتا ہے نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے عطا کہندے نے صلیت خلف عبداللہ ابن زبیر میں ابو بکر دے نواسے عبداللہ بن زبیر پیچھے نماز پڑھی انہیں نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے میں کہ عبداللہ تو رفع الیدین کیوں کیتا ہے ابو بکر دے نواسے عبداللہ نے صلیت خلف ابی بکر صدیق میں اپنے نانے ابو بکر صدیق پیچھے نماز پڑھی میرے نانے نے نماز نیتن لگے رکوع جان لگے رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا میں کہا نانا جی تو ہی رفع الیدین کیوں کیتا ہے تے نانا جی آندے نے صلیت خلف رسول اللہ میں اللہ دے رسول پیچھے نماز پڑھی اور نبی نے اپنی زندگی جو 30,000 نماز پڑھی ہے دفتر والے 30,000 30,000 تے 30,000 نماز دے اندر ایک رکعت بھی ایسی نہیں جتھے انہاں رفع الیدین نہ کیتی ہوئے اور اس تو اگے جڑی حدیث ہے وہ تے بغدر ہے بڑا وڈا ابو اسماعیل نو پوچھیا
تسی رفع الیدین کتھوں لئیے؟ انہوں نے کہا میں ابو نعمان کو لئیے. ابو نعمان نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئیے؟ انہوں نے کہا میں حماد بن زید کو لئیے. حماد بن زید نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئیے؟ انہوں نے کہا ایوب سختیانی کو لئیے. ایوب سختیانی نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئیے؟ انہوں نے کہا عطا بن ابی رباح کو لئیے. عطا نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئیے؟ انہوں نے کہا عبداللہ بن زبیر کو لئیے. عبداللہ نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئیے؟ انہوں نے کہا میں اپنے نانے ابو بکر صدیق کو لئیے. ابو بکر نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئیے؟ انہوں نے کہا میں آمینہ دے لال کو لئیے. آمینہ دے لال نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئیے؟ انہوں نے کہا میں جبریل کو لئیے. جبریل نو ساڈے محبوب نے پوچھا اور جبریل تو رفع الیدین کتھوں لئیے؟ جبریل نے کہا میں رب جلیل کو لئیے. نعرہ تکبیر، شان مصطفیٰ، مسلک اہل حدیث، مولانا محمد یوسف پسروری صاحب. زندہ باد، زندہ باد. آؤ ذرا غور کرو تو دیکھو دیوانے حضرت صاحب. توجہ ادھر، توجہ میرے وال، توجہ. جزء رفع الیدین جی امام بخاری رحمت اللہ علیہ نے لکھا. جزء رفع الیدین جی لکھا لم یثبت عن احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ. جے نبی دے کسے 1,44,000 صحابہ دی جماعت ایک صحابی کو بھی ترک رفع الیدین ثابت نہیں. سیر اعلام النبلاء چیمہ میں اور سن لو جلد نمبر 10 دے اندر، جلد نمبر 10 چیمہ صاحب تشریف اللہ آئے نے. مولانا محمد نواز چیمہ صاحب حاجت روا مشکل کشا علماء اہل حدیث مسلک حق اہل حدیث حاجت روا مشکل کشا حضرت مولانا محمد یوسف پسروری صاحب. امام ابو زرع دنیا تو فوت ہو جاندے نے، چوتھے آسمان تے فرشتیاں نو امامت کروا رہے نے. حضرت ابراہیم بن حرب رحمت اللہ علیہ انہاں پوچھ دے نے خواب دے اندر تانوں اے مقام کیوں ملیا؟ تسی چوتھے آسمان تے فرشتیاں دے امام کیوں بنے ہو؟ کہن لگے اصل چ گل اے وے میں نبی دی سنت رفع الیدین تے عمل کردا رہا، او دے تے عمل کرن دی وجہ تو اللہ نے مینوں چوتھے آسمان تے فرشتیاں دا امام بنا چھڈیا ہے. سبحان اللہ. رفع الیدین میں قرآن پڑھ کے کہنا کہ اللہ کسے نو رفع الیدین کرن دی وجہ تو عذاب ہوئے میرے کھاتے جنے. اگلے دن مولانا منشا قادری صاحب دے پنڈ نا میں ایک گل کہی، میں کہ اللہ میں قرآن پڑھ کے کہنا کہ انہوں رفع الیدین کرن دی وجہ تو عذاب ہوئے میرے کھاتے. وہ بندے دیسی ہوندے نے نا پنڈاں دے، وہ سویرے جا کے نا مولوی نو کہنا بابے اور رات یوسف پسروری آئی واتو کو گل گل تے قرآن چکیندہ رہا تے تسی بھی قرآن چوک کے آکھو نا کل نبی دی سنت ہے. 10واں نبی دی سنت. مولانا بشیر صاحب اللہ نے ایڈا کرم کیتا، مولانا منشا قادری صاحب دے پنڈ پورا پنڈ والے حدیث ہویا، صرف 2 گھر جڑے والے حدیث نہیں ہوئے، باقی پورا پنڈ ہی والے حدیث ہوئے. تکبیر، مسلک اہل حدیث، مسلک اہل حدیث، شان مصطفیٰ، مولانا محمد یوسف پسروری صاحب. اور کلہ ہی قادری ہوتے اہل حدیث ہونے ایک جمعہ بریلویاں دی مسجد اہل حدیث آندا ہوندا ہے، ایک انہاں دا ہوندا ہے. 2 بندیاں نے 2 کنال جگہ بھی مسجد واسطے دیتی. جاؤ پوچھ لو قادری صاحب نو سویرے فون کر کے پوچھ لیا. اے اہل حدیث دا مسلک ہے، یہ حقانیت ہے، مسلک اہل حدیث. یہ سادہ کمال نہیں، اے رب دے قرآن دا کمال ہے تے محمد دے فرمان دا کمال ہے. بے شک بے شک. اسی ہاتھ سینے دے باننے نبی دی سنت، آقا دی سنت ہاتھ سینے بڑے سونے لگ دے. عن وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ. میرے پیغمبر علیہ السلام عن وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہی. وائل بن حجر آندے نے میں نبی پاک کے نال نماز پڑھی، آپ نے سجاد تے کھبا
تھلے دے دوویں ہاتھ کتے سینے تے تے بندہ بندے کو معافی مانگدا تے ہاتھ کتے بندا ہے سینے تے کدی کہ بندے نو ویکھیا انہیں اتنے ہاتھ رکھ گیا معاف کری نہیں انہیں مار مار کے لتر زرداری بنائی ہے وہ جے انسان نو وارا نہیں کھاندی تے رحمان نو کیویں وارا کھاندی ہے کیوں قاری صاحب تے جدا ٹھڈ ایتھے وا تنی تو تھلے بن کے وکھائے 1000 روپیہ انعام دیاں گا وڈے ٹھڈ والا تنی تو تھلے ہاتھ بنے گا گل دی سمجھ آ رہی جے تو تھلے ہاتھ بنے تے پھر ہاتھ سجا ہاں اتے ہاں بالکل کھبے دے اتے رکھے تو نہیں تو تھلے بھی بنے ہاں ایویں اے کھبا الٹا جاندے تو نہیں تو تھلے بنو پھر کھبا اتے سجا تھلے حضرت عمر فاروق نو کھنجر ماریا ابو لولو نے کتھے سینے دے نہیں تو نیچ وجہ سی کھنجر تو نیچ نافت اگر عمر فاروق نے نافت ہاتھ بننے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے وہ گل دی سمجھ آؤں ڈئی جے پھر ہاتھ نافتے چوسن پھر ہتھاں چیر کے زخمی کر کے کھنجر پھر پیٹ چ جاندا ڈائریکٹ کھنجر نافتے وجہ عمر فاروق دے ہاتھ سینے تے نے یہ بین دلیل ہے کوئی دنیا کائنات دا حنفی اس دلیل نو توڑ نہیں سکتا اس واسطے مسلک اہل حدیث سچا ہے اللہ پاک دیتا ہے سانو دین کامل اینو ودان کٹان دی لوڑ کیے ساڑھے کول قرآن حدیث چو ہے پھر ہدایہ لیان دی لوڑ کیے جدوں فتوے کنز کدوری چووے کھڑے نے پھر حدیث قرآن دی لوڑ کیے جدو پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کیے جڑے حاضر ناظر حضور جہین تھے کسے چیز دی تھوڑ نہیں او دے در اندر کنڈے غیران دے کھڑکان دی لوڑ کیے جڑے آپ مانگت اونا کول جا کے چولیاں پھیلان دی لوڑ کیے حاضر ناظر حضور جہین تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کیے نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کیے حاضر ناظر حضور نو سمجھ کے دفتو اندر پیر ہور پڑھن پڑھان دی لوڑ کیے مردہ قبر چو نہیں جے بار ویندا اتے اچھاڑے پان دی لوڑ کیے مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کو لو آن دی لوڑ کیے عملہ بغیر قبر چلو کوئی نہیں اتے دیوے جلان دی لوڑ کیے قبر جنت دوزخ دا گڑا ہندہ اے فرمان پلان دی لوڑ کیے تے گل سن والی جے اور دوزخ پیانو کسے نہیں جے کھان دینا انہوں پچھوں کلان دی لوڑ کیے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھوں مگان دی لوڑ کیے جس جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کیے سونا لباس سلوار کمیز ساڈا ہمیں پینٹاں پشتاں پان دی لوڑ کیے عمل پہلیاں تے ہو جے تے بڑی گل ہے پسروری ہمیں نوے مسئلے بنان دی لوڑ واخر دعوانا سچ کہہ دوں اے برہمن اگر تو برا نہ مانے سچ کہہ دوں اے برہمن اگر تو برا نہ مانے تیرے صنم قدوں کے بت ہو گئے پرانے اپنوں سے بیر رکھنا تو نے بتوں سے سیکھا اپنوں سے بیر رکھنا تو نے بتوں سے سیکھا جنگا جدل سکھایا وائز کو بھی خدا نے ماشاءاللہ یہ تھے مولانا محمد یوسف پسروری صاحب جو کہ اتباع رسول دے حوالے نال توانوں
वाह सुनारे सन। मैं बता रहा था उससे बढ़कर बात किसकी आला हो सकती है, उससे बढ़कर कौल किसका आला हो सकता है, जिसका बुलाना, जिसकी दावत खालिस तौहीद की दावत है। और सुन लीजिए, अल्लाह के फजल और करम से अगर तौहीद की दावत महफूज है तो वह अहले हदीस उलमा के पास मौजूद है। बहुत दावे करने वाले तो हैं, उनके दावे अपनी अपनी जगह पे। हाँ, मुझे ये भी मालूम है हमें बहुत कुछ कहा जाता है, हमें गुस्ताखे रसूल भी कहा जाता है, हमें नद्दी भी कहा जाता है, हमें बहुत कुछ कहा जाता है, गालियां भी दी जाती है, बुरा भला भी कहा जाता है। लेकिन अल्लाह के फजल व करम से हमें अहले हदीसों को मुशरिक नहीं कहा जाता। ये अल्लाह का बहुत बड़ा एहसान है। मैं उन उलमा से गुजारिश करूंगा, मेरी जमात के अहले हदीस उलमा, थोड़ी सी जुर्रत की ज़रूरत है। जुर्रत क्यों नहीं करते? अब वक्त आ चुका है, अब उठते क्यों नहीं? इंतजार किस बात का? शिरक की इंतहा हो गई। जो मेरा वतन अजीज पाकिस्तान, जिसकी बुनियाद अल्लाह की तौहीद पर रखी गई थी, पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। आज उसी खित्ते पर कितने ही मज़ारात क्यों नहीं नजर आते? जाओ देख लो। शहर की बात नहीं करता, किसी गांव बड़े की बात नहीं करता, अगर एक छोटा सा मोहल्ला भी है वहां भी 2 या 4 मज़ार आपको जरूर नजर आएंगे। हम बुजुर्गान दीन और औलिया अल्लाह की नाउज़ बिल्लाह तौहीन नहीं चाहते। नाउज़ बिल्लाह सुम्मा नाउज़ बिल्लाह। हम दिल से उनका एहतराम करते भी आ रहे हैं, करते भी हैं। क़यामत की दीवारों तक इंशाअल्लाह ये एहतराम हम दिल से करते जाएंगे। खा लोग कुछ भी हमें कहें, हमें कोई परवाह नहीं, लेकिन अल्लाह की तौहीद के लिए अगर हमें कटना पड़े हम कट जाएंगे, क्योंकि नबी अलैहिस्सलातु वस्सलाम का फरमान है, या मुआज़ ला तुशरिक बिल्लाह इन कुतिलता औ हुर्रिकता। ऐ मुआज़, तुझे काट क्यों न दिया जाए, तुझे जला क्यों न दिया जाए, अल्लाह की तौहीद से बात नहीं आना। वो वक़्त अपने जहन में लाओ, मैदान उहद है, 70 सहाबा शहीद हो चुके हैं। मुशरिक ने इस्लाम की काया पलट दी थी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपने चंद सहाबा को एक पहाड़ी के पीछे लिया, फरमाया मेरे सहाबा हालात ठीक नहीं, अब थोड़ा देर दरगुजर करना बेहतर होगा। उधर से कुफार की आवाज आती है, ऐन उमर, आज उमर कहाँ गया? हजरत उमर रजी अल्लाह ताला अन्हु जवाब देने लगते हैं। नबी आखिरुज़्ज़मान अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं, उमर हालात साजगार नहीं है, खामोश रहना जरूरी है। लिहाजा फरूक आज़म खामोशी इख्तियार करते हैं। उसके बाद यह फिर जालिम कहता है, ऐन अबू बकर, आज अबू बकर कहाँ है जो बहुत मोहब्बत के दावे करता था कि मैं सबसे ज्यादा मोहम्मद रसूलुल्लाह का दोस्त भी हूँ, साथी भी हूँ, आज कहाँ है? सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह ताला अन्हु कहते हैं, तड़प जाते हैं, अल्लाह के पाक नहीं भी मैं इसको जवाब दूंगा। फरमाया सिद्दीक़ जवाब देने के हालात नहीं, खामोश रहना बेहतर होगा।
پھر کہ ظالم کہتا ہے این محمد، آج محمد کہاں ہے؟ آپ نے اپنے ساتھیوں کو منع فرمایا، میرے صحابہ حالات درست نہیں ہیں، لہذا خاموشی بہتر ہے۔ اتنی دیر کو ظالم کہتا ہے اول الحبل، حبل تو اونچا ہو جا، آج تو جیت چکا ہے، محمد کا رب ہار چکا ہے، نعوذ باللہ۔ آج یہ توحید والے نیچے گر چکے ہیں اور ہم کامیاب ہو چکے ہیں۔ یوں ہی میرے پاک پیغمبر علیہ السلام نے یہ آواز سنی تو فرمایا عمر جواب دو، اب ہمارے لیے کٹنا ضروری ہے۔ اللہ کی توحید کی بات آ رہی ہے، اللہ کی توحید کو ہم نیچا نہیں ہونے دیں گے، خواہ ہمیں کٹنا کیوں نہ پڑ جائے، کٹنا ہمارے لیے ضروری ہے۔ اب ہم کٹ تو سکتے ہیں، اللہ کی توحید پہ نقطہ نہیں آنے دیں گے۔ فاروق اعظم جواب دیتے ہیں او ظالم، اپنی زبان بند کر، اللہ اعلیٰ و اجل، اللہ سب سے اعلیٰ ہے، وہی سب سے افضل ہے، وہی حی یا قیوم ہے، ہمیشہ قائم اور دائم رہنے والا ہے۔ لہذا پروگرام کی ابتدا ہے، میں اپنے آئے ہوئے مہمان اسٹیج سیکرٹری حضرت مولانا حاجی قدرت اللہ صاحب کو دعوت دوں گا، آئیں اور باقاعدہ پروگرام شروع کرائیں۔ والسلام۔